علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں انشاءاللہ العزیز چند جملے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم کی تعریف میں آپ کی نعت میں چند جملے کہنے والا ہوں، ذرا توجہ سے سنیے گا۔ سانو دسیا زمینہ آسمانہ نے، سانو دسیا زمینہ آسمانہ نے، ساڑے نبی دیاں اچھیاں شاناں نے۔ سانو دسیا زمینہ آسمانہ نے، ساڑے نبی دیاں اچھیاں شاناں نے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں اونچیاں شاناں کیوں نہ ہون؟ کیونکہ رب کریم نے وعدے فرما دیتے نے، فرمایا سونیا جتوں تک میری خدائی ہے تیری مصطفیٰ ہوئے گی، جتوں تک لوگ میرا نام لیں گے تے سونیا تہاڈا بھی نام نال لیں گے۔ فرمایا ورفعنا لک ذکرک ورفعنا لک ذکرک، فرمایا سانو دسیا زمینہ آسمانہ نے، ساڑے نبی دیاں اونچیاں شاناں نے۔ پئیاں دس دیاں پنج اداناں نے، پئیاں دس دیاں پنج اداناں نے، ساڑے نبی دیاں اونچیاں شاناں نے۔ اللہ اکبر اللہ اکبر۔ فرمایا پئیاں دس دیاں سب زباناں نے، جڑے بندے دے منہ سنو آپ دی تعریف کرے گا، آپ دے درود پاک پڑھے گا، پئیاں دس دیاں سب زباناں نے، ساڑے نبی دیاں اونچیاں شاناں نے۔ سانو دسیا زمینہ آسمانہ نے، ساڑے نبی دیاں اونچیاں شاناں نے۔ اللہ